مدینے میں دوڑ پہ۔ تو اس موقع تے ہوں بات میں ختم ہی کردا، ایک شعر جڑا ہے نا دینا جی میرا ہی میں ایک جگہ تے لکھیا سی شاعر دا، باہر لکھ لیا وچوں کتاب دے کھنی لبے کنال وے، اے مکہ اور مدینہ جڑا ہے دے ذکر نہ سمجھو یہیم و فؤادی ما حییت بذکر ہی، آندا جنہ چر میں وہ زندہ رہنا نا اتھے نو یاد کر کر کے اپنے محبوب دا چیتا کر کر کے میرا دماغ اسی طرح جڑا نا وہ سرد گردان تے دیوانہ رہنا، میں نے اسی طرح بیچارے نے پاگل بنے رہنا، یہیم و فؤادی ما حییت بذکر ہی، جنہ چر بھی زندہ نا میں جدوں گل مکے دی آئی یا مدینہ شریف دی آئی میرا دل بالکل دیوانہ اور پاگل، اور بات کی ہونا حتی اذا ارممتو انا بے صدا، صدا ہڈیاں نو آندے ہیں، فرمایا جدوں میں گل سر جانا نا تے میرے ذرے بھی جڑے چیختے رہنے ہیں کہ محمد رسول اللہ دا روضہ ویکھدا، مکہ معظمہ ویکھدا، فرمایا میریاں گلیاں سڑیاں ہڈیاں جڑیاں انہاں بھی چیخاں مارنیاں، من اگر بالو پروے می داشتم پر لگ جاندے مینوں تانوں می پریدم سوئے کوئے او مدام، تے ہمیشہ اڑ کے جاندے طواف کعبہ کردے رسول اللہ دے روضے سے حاضری دیندے۔ ہن دعا ہی ہے نا کہ اللہ تعالیٰ مینوں تانوں سارے اے شکر ہے تے میری ایک دعا رب نے بہت سنی، ایک قسط پوری ہوئی اتنے بیان بھی شریف کو ریکارڈ کیتا، بچہ وڈا اور دی بیوی دوویں اس سال حج تے چلے گئے، تے میں اللہ دی مہربانی نال جدوں گیا حج عمرے تے دعاواں میری یہ دعا ضرور رہی ہے کہ اللہ جڑے میری پشتوں بچے بچیاں نا میری التجا بھی وہ مرن تو پہلا تیرے کر حاضری دے کے مرن، تے رسول اللہ دے روضے دے حاضری دے کے مرن، اس تو انہاں دعاں دے جان تے مینوں سمجھو ساری زندگی دی وڈی خوشیاں جو وڈی خوشی ہوئی بے پہلی قسط اللہ نے روانہ کرتی ہے، تے ہن بھی میری دعا ہے کہ اللہ میرے تواڈے سب دے بچیاں نوں اور تانوں بھی نصیب کرے، یقین جانو کعبہ شریف دی حاضری تمنا ہے کوئی اللہ والا پھر دعا کر دے کہ مجھ کو رب اکبر حج کعبہ پھر عطا کر دے، گیا پتہ لگتا یہ وڈا بچہ عمرے تے میرے نال سی ویکھیا ادوں تو اینا متصور کہن گا ابا جی پتہ تے اتنے آ کے لگتا بھی خدا بھی ہے، کیویں دنیا رو رہی ہے، دیواراں نہ چمٹی ہے، گراب پھڑے ہے، بوسے دے رہا ہے، روندے پھر دے، وہ اتنے بیٹھے پروفیسراں دے ڈاکٹراں کی سمجھاوے کہ حج کی ہے، کوئی آندا کڑیاں ویاونیاں گو کہڑے دین چاہتا کسے نہیں آتا جدوں تہاڈے کول اینا پیسہ ہو گیا کہ مکے آ جا سکتے جے اور تہاڈی واپسی تے خرچہ بچیاں نوں مل سکدا، حج فرض ہو گیا، ہن تسی مر گئے نا تیاں ویاہ کیاں مڑ کے پیسے نہ دے تے تسی کافر مرنا، بالکل اللہ نے جہنم بھیج دینا، تینوں کہ آکھیا سی کڑیاں پہلاں ویاہ پہلا ایک کر، اس طرح سارے بہانے ختم کرو۔ حضرت عمر رضی اللہ طرح اگر اسلامی حکومت نے فرمایا اپنے گورنر کہ فیرستان بھیجو مینوں علاقے جو دسو کہ کہنا لوگوں کو مکے جان دی توفیق ہے تو انہیں حج نہیں کیتا تاکہ میں انہوں غیر مسلم قرار دے کے انہوں دی جزیہ عائد کر ٹیکس لا دیا کافراں والا، یہو جہے مسلمانوں دی بھی خدا نوں ضرورت ہے کہ اللہ آواز دینا وہ کہہ دے جاندے ہی کوئی نہیں، کہڑے خدا نوں منتے، اس تو اللہ توفیق دے پہلا ہی کام کرو تے انشاءاللہ بچیاں بھی ویاہیاں جانیاں، ماں پیو دی بھی خدمتاں ہوندیاں رہنیاں، تے ایتھے اس کام تو رکے رہنا تو نبی علیہ السلام فرمایا جڑا ٹالو گا لوگ حج کر کے آ جان گے جہاں کام جو ادا ہی پیا ہوگا، کام بھی نہیں ہونا تے رہ بھی جانا ہے، اس بد نصیبی تو جان چھڑاؤ، اولین فرصت مکہ معظمہ دا رخ کرو، مدینہ تے رسول دی حاضری دیو، اللہ دے رسول دے سامنے جدوں کوئی امتی کھڑا ہوندا یہ تو ایویں نادان لوگ سمجھتے بھی مر مک گئے، مر مک نہیں گئے، قرآن تے جڑا سورہ محمد کافراں دا تے فرعون ہوری بھی نہیں مرے، النار یوردون علی غدو وعشیا، صبح شام فرعون اور دے لشکر جڑے انہاں نوں اسی جہنم دے سامنے گزار دیں اور وکھاؤنے آ کیا ٹھکانا تہاڈا، ویوم القیامت یردون الی اشد العذاب، تے دن قیامت دے جڑے اس تو سخت عذاب وچ مبتلا وہ بھی ہے چھتر کھاندے تے نیک لوگ جڑے راحت چ آرام چ ایک دوجے نال ملدے دعا سلام ساریاں گلاں بات، جہان آباد ہے مگر اتنے بیٹھا سی اس جغرافیہ نہیں جان، سانوں نہیں پتا وہ جہان کتنے ہے، اور دیا سنگھ دی زبان سے سمجھ لو نہیں خبر کے رب سرکار سچی کتنے بن کے بھیجیا بردیان، اپنے غلاماں نوں کتنے لے گیا جہان وہ بڑے اس تو ٹکے ملاقاتاں، حتیٰ کہ رسالت مآب سید کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جدوں کوئی مردہ وہ روح اس دنیا لے جائی جاندی اللہ تعالیٰ وہ سارے جانن والوں نے اطلاع دینا، جن اگے مرے نا سب دوست یار رشتے دار کٹھے ہو جاندے انہوں پوچھنا شروع کر دے فلانا دا کی حال سی فلانا دا کی حال، سب ہو شعور ہے انہوں بالکل یاد ہے کہ فلانے نے چھڑ کے آئے، حتیٰ کہ رسول کریم علیہ السلام فرمایا کسی ایسے دا ذکر آج جانا جڑا اس تو پہلا مر گیا، یہ پھر آندا وہ تو مر گیا پہلا، پھر آپ نے فرمایا غمگین ہو جاندے وہ سمجھ لیں کہ بیچارہ بچھڑ
छांटी हो गई, और बदकिस्मत दूजे पासे चला गया। हुण मेल कित्थों होना? मेल तो उन्होंने ही होना ना जिहड़े ईमान लैके मरनगे। जे दीन ते नहीं मरे तो फिर इदां ही होनी है कि कोई जेल खाने चले जाएंगे, दूजे रह जाएंगे। यूसुफ अलैहिस्सलाम पूछया अपने बाप नूं, याकूब अलैहिस्सलाम जो आख्या पुत्र वही आ गई है, मेरा वक्त आखिर हो गया, मैं दुनिया तो जा रहा। तो या हजरत यूसुफ अलैहिस्सलाम पूछया अब्बा जी फिर कभी मुलाकात? तो आपने फरमाया नबी क्या हर मोमिन मिल सी अगे यारां ताईं, तो जिसका पैर ईमानों खुथा उसका वास बढ़ाई। पुत्तर भी विछड़ जाने, बीवियां विछड़ जानियां। इस तो चाहना ना भी सारा कुनबा कट्ठा ही होवे उत्थे, ते ना करे जुल्म कि तू जन्नत होवे तो पुत तेनू उसे नजर ना आवे। कितना दुख होगा बैठ मेरे बेटे किथे गए। इसे तो अल्लाह ने दुआ सिखाई रब्बना हबलना मेरा ज़वाजना ज़ुर्रियातना। क्यों अपने मगरी लगे जी मैं नमाजी हो जाता, इन्हों का भी कोई चारा करो, तेनू अखां की ठंडक होवे, दुनिया च भी राजी होवे भी मेरे पुत भी नमाज़ां पढ़ते मेरी नौहां भी, ते अगे भी तेरे नाल कट्ठे होण। वल्लज़ीना आमनू वत्तबअतहुम ज़ुर्रियतुहुम बीईमानिन अलहक़ना बिहिम ज़ुर्रियतहुम। अल्लाह आंदा इन्ना मैं आप कर दूंगा बे जे तू बहुता नेक ना और रह ईमान ते अपने चारा कर दे, वो बहुत थल्ले की जन्नत है। उन्होंने पहला फ्लोर मिलया, तेनू 100 मिल गया, 100 जन्नत है, तो मैं अपने फजल चुक के तेरे नाल ला दूँ, तेनू नहीं थले लियाऊँगा, उन्होंने उत्ते कर दूंगा। इन्नी मेहरबानी करूँगा। एक जगह जिहड़े मुहाजर कुनबे जुदे हो गए उन्होंने पूछो बेचारे रोंदे यारो विछड़ गए पिंड के रहने वाले, इस छोड़ा पै गया, कोई थोड़े कदम की गल, कट्ठे हो गए जन्नत, बीवियाँ बेटे सारे खुशियाँ ही खुशियाँ। इस अल्लाह पाक फरमाउंदा चारा करया करो इब्राहिम अलैहिस्सलाम जैसा पैगंबर आंदा रब्बे जलनी मुकीमस सलात व मिन ज़ुर्रियती, मैनू भी नमाजी बना ते मेरी औलाद नूं भी बना। मैं होया नमाजी ना हो